جدك وجبور دين حضور غوث فرمان نے فرمایا جس نو بجن نہیں ہوتا ایمان جو صحیح کوئی نہیں ان کون تھی جڑا بندہ اپنے حال دے وچ ہے آس پاس کھڑے ہو جاؤ انو کرن دیو ایک اٹھتا ان چھو کے پاس جنہاں دی ڈیوٹی نہیں ہو کیوں اٹھتے ہو پرانے ساتھی تسی پرانے دوانی الگ تک پتہ ہی نہیں لگا ایتھو تک صوفیاں نے فرمایا اگر اوہدا جسم گرم ہے تو خدا دی حضوری چ اگر جسم اس دا ٹھنڈا ہے تے حضور دی کچہری چ پہلے بجن نو سمجھو تسی پرانے ساتھی ہو یار کمال ہو گیا تہاڈا چار پانچ واری میں باقر شاہ صاحب بیٹھا سا اس نے اٹھا کے بندے باہر کر دی تے باقر شاہ صاحب ایک پرانے مرید چوک کے پاسے سٹیا اس علی شیخ نے یہ اج تو 15 سال پہلے دی گل ہے ناظر زندہ ہے ایسے بندے پیار نہ آخر بہ جا یا کنچ آخر یار بہ جا تاکہ قوالی محفل سماج جاری رہے صوفیان او شیر دے وچ موتاں آ گئیاں یار قوالی مزاق نہیں پیراں نے اج دے نے مزاق بنائی ہے بختیار کاکی دا وصال ہی کشتگانے خنجرے دے تسلیم دا خواجہ نظام الدین اولیاء نے فرمایا سی میں مر جاواں میرے جسم دے نال قوالی پڑی جائے امیر خسرو آپ نے فرمایا آپ نے دسیا وہ فلاں بزرگاں نال قوالی پڑی گئی سٹ گیا سن امیر خسرو نے بعد چ فرمایا قوالی نہ پڑھو اب مرما بابے دا کی پتہ ہے رستے جاندے پیشن کنجریاں دا دور سی طائفہ نے شیر پڑھیا ہوں پھر مولوی گل پڑھ کے پھر چاہ دینی ہے طائفہ نے شیر پڑھیا بابے نے کفن دے وچوں ہاتھ باہر کر بڑی دیر تک کوشش کرتے رہے تھلے ہو جائے جنازہ ہو گیا قبر چ رکھ دی تار تھلے نہیں ہو جائے امیر خسرو صاحب مطلب آپ تے جانی جان سی قانون کہندا ہے اگے ولایت دیاں نشانیاں گھٹ سن جو ایک اور توت کھڑا کر چھڑیا جائے تھلے کرو وجود گرم ہوندا ہے اس واسطے پیار محبت نہ ٹھیک ہے نا ذرا خوشی دا موقع ہے محسوس نہیں کرنا